Oh.
تاج الانبیاء اسلام کرنے والا نہ یا رسول اللہ رسول نصیب وچ اولاد ہے کہ کوئی نہ حضور فرمایا تیرے نصیب وچ لکھی ہوئی جتنی سمجھ آئے جتنا دل پہ اثر ہوئے اتنا دعا تائید ادا چکر ہے راہ پریشان ہو کے اس گلی چ لگیا جس گلی چ تقدیر شرما کے لگا جناب سلمان حسین بادشاہ پڑھ رہے بادشاہ جی نانا درس اگے حسین بادشاہ پیچھے جناب سلمان پیچھے رہا میرے بادشاہ حسین کا پہلا قدم سہم نبوی وچ پایا نبیاں دے سلطان دی نظر پئی خطبہ روک کے ممبر تے کھڑے ہو کے اپنے پتر حسین کا استقبال کیتا وہ بندہ ابھی مرزا کا قتل کرے گا جس نے بجایا کیتا جی بادشاہ نے استقبال کیتا اے منظر ویکھیا راہ سلمان دا ہاتھ نہ کیا سلمان اولاد ملے نہ ملے اس گل دا نشہ جو تریا تے کسے عزت والے سہن لال بابا